والسلام على انبیائه و رسله اجمعین. والا وزیر ہی و خلیفت ہی و ابن ام ہی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ مرشد علی جزار سے بلند آواز پڑھو صلوات. رگ رگ پہ فقط خون حلالی کا راج ہو. پاک حسین دا ممبر ہے میں تاں ایہدے تے لوک جھوٹ نہیں مار سکتا. میں دس منٹ ہی پڑھ رہا یارواں نہیں پڑھ رہا. رگ رگ پہ فقط خون حلالی کا راج ہو. بہلول جو کرتا تھا وہی کام کاج ہو. تھوڑا جا جاگا جناب حسین حسین سردار نو منن دیا شرطاں کی نے اے دس کے ایک شیر قصیدے دے تے ایک بند. رگ رگ پہ فقط خون حلالی کا راج ہو. بہلول جو کرتا تھا وہی کام کاج ہو. توجہ ہے بھائی تہاڈی دی. کمبر سا عقیدہ ہو کلندر مزاج ہو. کمبر سا عقیدہ ہو کلندر مزاج ہو. ہر ایک بشر کی سوچ کا حر سے علاج ہو. اذکر زہرا کے در سے مانگنا جبریل سکھائے تب جا کے حسین ابن علی سمجھ میں آئے. لو ادھی ڈیوٹی ہو گئی ادھی اور دینی نہیں. میں دس منٹ تو میں تھوڑا پڑھنا ہے نہیں کبلا میں پڑھ نہیں ہے کیونکہ میں ذاکر ہی ایڈا کو ہوں بڑے ذاکر چوکھا پڑھنا بھی تھوڑا پڑھنا ہے. اے کرو حیدر حیدر شیر شیر کرو حیدر حیدر شیر کرو ہے در ہے در شیر شیر کرو ہے در شیر شیر کرو ہے در ہے در شیر شیر کرو ہے در ہے در شیر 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 کرو ہے در علی علی کرنا صرف خلو صاحب کا کام نہیں. علی علی کرنا صرف انتصار دے واسطہ روگ نہیں. علی علی کرنا صرف جھڑیل صاحب نہیں تہاڈا ساریاں دا حق بندا ہے. کرو حیدر حیدر شیر شیر کرو حیدر حیدر شیر شیر لوکاں نوں سنا دیو شیر شیر لوکاں نوں سنا دیو شیر شیر پیغام پہنچا دیو شیر شیر پیغام پہنچا دیو شیر شیر نعرے مروا دیو شیر شیر کرو حیدر حیدر شیر بن کے موالی
شملا نر حسین شمس کلندر بوزر بلتے شاہ نجف دے داکر بن کے جانتے دا بیعونا کیوں ابا شمس کلندر بوزر بلکے شاہ نجف دے ذاکر بلکے نام علی دا لیکے ترپو عاشق خادم کمبر بلکے لوحا منوا دے شہر شہر لوحا منوا دے شہر شہر مجلس کروا دے شہر شہر مجلس کروا دے شہر شہر تے علم لوا دے شہر شہر کرو حیدر حیدر شہر شہر ختم ہو گیا فضائل یہ صرف مسائل پڑھنا بات سن شیر ملا داؤ دس محرم فجر ویلے یزید دی طرفوں کربلا عمر صاحب نے ایک پیغام آیا میں حسین سردار دا ادنا جا نوکراں تہاڈی جتی بھی میرے تو مانگی حسین بادشاہ سیالکوٹ مختار قیامت شاہ والا باد رکھے جتھے پاکاں دی ایڈی سونی تھوڑی ہوندی تو میں صرف ایک بندے نوں وی خلوص دی ہن جا گئی تے میری ڈیوٹی مکمل ہو گئی دیکھ میرے پاس عمر صاحب نو ایک پیغام آیا یزید دی طرفوں دس محرم فجر ویلے اس ظالم دا ایک پیغام آیا کیڑا ویر نبی دے بچڑا مارو ہر قیدا سارے ساگ تے جاڑو جڑے لوگ نے بیٹھو مٹی دے دس محرم جڑا پیغام یزید دا آیا ہے ویر نبی دے بچڑے مارو ہر قیدا سر ساگ تے چاڑو پھر جمعہ تو فارغ ہو کے مستوراں دے ہو گئی میرے سری مجلس ایک کو بند پڑھ کے چھوڑ لگا کربل دی گرم کربل دی گرم زمین اتے اولے بیٹھائی فخر زبیدہ ہر تیر نے آن سلام کیتا اینو سمجھ کے پتر تیاں بھائیاں دی سمجھ چ نہیں آئی گل جڑی میں کیتی ہے کربل دی گرم زمین اتے تے لہ بیٹھے فخر زبیدہ ہر تیر میں آن سلام کیتا اینوں سمجھ کے پتر پتر نبی دا دیکھی میرے پاس جنوں نے بس فکر اس پھیل دی چادر دا نہیں فکر اپنی زندگی دا بے فکر شبیر کو کھا گیا اے بے تاب سکینہ اور میں صدقے جاؤں سکینہ دھیر ختم پتر مارے گئے اس کلا رہ گیا بھینی دبوے تیان کھڑو تے
دو مصرے باندھے پڑھ کے چھوڑ لگا او رو والے مومنو سیدی اوادی اما دی جائی حسین دا آخری سلام بی بی زینب تلیاں ٹیک کے اٹھی در تے آ گیا دی اندر لنگ آوے مدینے دا رئیس سوالی اندر لنگا یسرف دا سلطان سوالی اندر لنگا جبریل دے پرات سمن والا سوالی حسین اندر آن بی بی زینب دوویں ہاتھ ودھا کے ویر دے گل چ پئے حسین دوویں ہاتھ بہن دے گل چ پئے جڑلے بھین بھیرا گل لگ گئے بی بی آدی اوو گل کر جڑی باہر کھلو گئی سیدہ دے کیڑی گل کرا میں پن نہ آیا بی بی آدی حسین تیری تے جد نو ڈانیاں دا سوال کرندا اج بہن دے بوئے تے فقیر کیوں بنے سیدہ دے میں مظلوم ہو گیا بی بی آدی حسین تیری مظلومیاں دے مینوں وڈے درد دے کان سوال سیدہ دے میری مظلومی دا اج درد ای زینب تے میں تھے ایو منت لاوے میرا آگے آئے وقت نماز دا زینب مینوں بھین دعا فرما دیکھی میرے پاس میں ہے خنجر دے پھر دارا ساو چھت صبر دے نال نبھاوے تینو قسم ہے ماں دی چادر دی مار ونجے تے باہر نہ